السلام علیکم سب تو پہلے سارے چینل تے نویں آؤ تو سارے چینل نو سبسکرائب کرو، شیئر کرو، لائک کرو، اچھے کمنٹ کرو، صحیح ہے۔ اج اساں گل کرینے حضرت نوح علیہ السلام دے اگلے پارٹ دے بارے وچ اگوں کی ہویا قوم نال۔ حضرت آدم علیہ السلام دے 40 بیٹے ہیں، جوڑا جڑے دے وچ حابیل، قابیل اور صالح اور شیس علیہ السلام، عبد الرحمن اور شیس علیہ السلام۔ ان کی اولاد میں چار بڑے بزرگان، سوا، یعوس، نصر اور ود جڑا ہے حضرت آدم علیہ السلام دا بیٹا، وہ بہت ہی نیک بزرگ تے ولی اللہ آن۔ جڑے ویلے وہ فوت ہوئے تاں شیطان لائن جڑا ہے نا انہوں نے سکھایا اس قوم نو کہ تساں جڑا ہے تو اسی پوجا پاٹ کرو، اور اسے جڑا ہے نا مزار بنا کے تے دربار بنا کے تے مجاور بن کے بہ گئے۔ شیطان انہوں دی تصویر بنا کے انہوں نے دتی تے اس جا تے لٹکا دتی، اس انسانی شکل وچ آیا اور انہوں نے جڑا ہے نا مشورہ دتا اس کے تساں اسی پوجا پاٹ کرو، اللہ دے نیک بزرگان اور عزت تو پھیلو، اللہ تعالیٰ تھارے تے رحم کرے سی۔ تو وقت انہوں نے شیطان مشورہ دیتا کہ تساں اپنے گھراں دے وچ یا تصویر لٹکاؤ، انہوں نے وت بنا کے دتی اس کے تھانوں دور بھیجنا پوندا ہے، تساں اپنے تھائی گھراں دے وچ جڑا ہے نا تصویر بنا دتی، اس تے آکھو سی دی تھائی گھر دے وچ پوجا پاٹ کرو۔ اس بزرگ دی جڑا ہے نا پوجا پاٹ کرینے تاں اس بزرگ دا نام ہے ود۔ اسی طرح جڑا ہے نا ود، سوا، نصر، یعوس، یعوق، انہاں سارے دی پوجا شروع کر دتی۔ یہ 5 بزرگان، 5 دیاں جڑا ہے نا جڑے انہاں دے تابوت بنے ہیں، انہاں جڑا ہے نا طوفان نوح دے وچ غرق ہو گئے، مطلب دب گئے۔ تاں وقت انہوں نے شیطان مشورہ دیتا کہ تساں جڑا ہے نا اس نو دسیا اس کے اتو جڑا ہے نا اتھے ہنے وقت تو نہ کڈ کے دے ولا وقت انہوں پوجا پاٹ شروع کر دتی۔ حضرت نوح علیہ السلام دی قوم تے جڑے عذاب آیا نا، طوفان آیا، تا او جڑے بت ریت دے تلے دب گئے تے انہاں نو جڑا ہے نا شیطان نشاندہی کر کے دسیا بھئی اتھے دبے پین، انہاں وت کڈے تے وت اس تے جڑا ہے نا وت انہاں پوجا پاٹ اسی انہاں دی شروع کر دتی۔ او بزرگ اے ہن ود، سوا، یعوق، یعوس تے نصر، اے بزرگان جڑے حضرت نوح علیہ السلام انہاں تو بدظن ہو گئے، نا امید ہو گئے بھئی اے گل تاں منیندے کائے نہیں۔ تاں حضرت نوح علیہ السلام اس ٹائم بد دعا کیتی انہاں واسطے کہ وقال نوح رب لا تذر علی الارض من الکافرین دیارا۔ تا اے دعا کیتی ہے حضرت نوح علیہ السلام، تا آکھیا اس یا اللہ کہ تو کہیں کافر نہیں اتھے نہ چھوڑ دنیا دتے، انک ان تذرہم یضلوا عبادک فلا یلدوا الا فاجرا کفارا۔ حضرت نوح علیہ السلام آکھیا کہ یا اللہ اگر تو انہوں زندہ چھڑے سے نا تاں تیرے بندیاں ورگلے سن، گمراہ کرے سن، اور انہاں دا جڑا ہے نا اولاد دا سلسلہ بھی گمراہی دی طرف رواں دواں راسی، لہذا انہاں نو ختم کر لے۔ اپنے رب تو حضرت نوح علیہ السلام دعا منگی، حضرت نوح علیہ السلام دی اللہ پاک نے جڑا ہے نا دعا قبول کر کے دی، اور حضرت نوح علیہ السلام نو کشتی بناون دا حکم دتا انہیں کہ تو کشتی بنا، اور کشتی اس طرح بناونی۔ تو اللہ پاک آکھا کہ اے نوح علیہ السلام تو کشتی بنا، اور اے لوگ غرق ہونے والے دے وچوں ہیں۔ تو حضرت نوح علیہ السلام ایک درخت لایا، درخت لا کے جڑے وہ درخت وڈا تھی چاہتا وقت اس نو کاٹ کے پھٹے بنائے گئے، پھٹے بنا کے وقت کشتی اللہ تعالیٰ دے حکم دے مطابق کشتی بناوا حضرت نوح علیہ السلام تیار کرنی شروع کی تھی۔ تا وہ لوگ جڑے قوم آئی مذاق اڑاویا کہ اتھے پانی دا گھٹ نہیں لبدا تے تو آدھا اللہ دا عذاب آنا ہے تے پانی آنا ہے تے تو کشتی بنائندا پئے۔ تو حضرت نوح علیہ السلام نے جواب دیتا کہ ان قریب تساں دیکھ گنسو کہ کی تھی دے۔ تا مکمل تیاری دے وچ کشتی نو بنانے 100 سال لگ گیا۔ تو کشتی دے ہن 3 درجے، ایک اتلا درجہ، ایک درمیان والا درجہ، ایک تلواں درجہ، یعنی کہ 3 منزلی آئی۔ سارے تو جڑا تلواں درجہ آئی نا اس وچ چوپائے جانور، درمیانی حصہ جڑا ہے اس وچ انسان ہے، اتلا جڑا حصہ ہے اس وچ پرندے ہیں۔ تا اتو بالکل کشتی بند آئی۔
ਤਾਂ کشتی ਦੇ ਵਿੱਚ ਹਰ ਚੀਜ਼ ਦਾ ਇੱਕ ਜੋੜਾ ਜਿਹੜਾ ਹੈ ਨਾ حضرت نوح علیہ السلام بہایا ہر جانور چرند پرند ہر دا ایک جوڑا حضرت نوح علیہ السلام وچ کشتی دے وچ بہایا ਤਾਂ جلے بہا کے دانے ਤਾਂ اللہ تعالیٰ دا عذاب آمنا شروع ہو گیا ਤਾਂ ہر جگہ تو ایک پانی ابلن لگ گیا ہر جگہ تو مطلب پانی تے چشمے نکلنے شروع ہو گئے ਤਾਂ آخر جلے گدھا چڑھن لگا ہے نا کشتی دے وچ ਤਾਂ شیطان جڑا ہے نا اسی پوچھل نال چمبڑ گیا ਤਾਂ گدھے دے جڑے اگلے پیران او کشتی دے وچ آندے پچھو شیطان دے وزن دے کولوں گدھا اگاں چڑھ نہیں پہ سکدا تے حضرت نوح علیہ السلام آکھیا جلدی جلدی کرو کہ چڑھاؤ گدھے نوں آکھیا انہیں کہ چڑھاؤ تساں کشتی دے وچ منوں پتہ ہے کہ تھوڑے پچھو شیطان بہی پیا لیکن کوئی مسئلہ نہیں تساں چڑھاؤ تاں وقت گدھا بھی چڑھ گیا کشتی دے وچ سوار ہو گیا ਤਾਂ حضرت نوح علیہ السلام ਦੇ ਸਾਰੇ کشتی دے وچ مویشی جڑا ہے نا یا جانور سارے جڑے بھاگ دن کشتی دے وچ نا ਤਾਂ لوکاں آکھیا کہ حضرت نوح علیہ السلام نو کہ شیر دی موجودگی دے وچ کیویں جانور محفوظ رہ سکدے ہیں کی بنسی شیر وچ ہویا تے شیر تن کھا ویسی مطلب مار سٹے سی اللہ تعالیٰ بخار آ گیا تو بخار دے وچ بے ہوش ہو گیا جڑا بے ہوش ہو گیا تو اس مطلب کوئی پتہ نہیں لگدا کہ جانور اس تو ڈردے ہی کوئی نہ کیونکہ وہ مردہ شکل وچ پیا رہا تو اس تو پہلے بخار دی بیماری کائیں نہیں ہوندی بخار پہلا شیر نوں تھی چاہے تو کشتی دے وچ جڑے سوار ہیں نا انہاں دی تعداد 80 یا 82 دسی ویندی ہے واللہ عالم ہے کتنی اور بعض آدن کے حضرت نوح علیہ السلام دے گھرانے تو علاوہ 80 یا 82 لوگ ہیں تو اللہ دے حکم دے مطابق کشتی چلنا شروع کر دیتا اور کشتی رخ ہی پہاڑاں دے کر رکھا تو کشتی انہاں نوں پہاڑاں دے گن کے ونجن لگ گئی تا حضرت نوح علیہ السلام ڈٹھا ہے کہ میرا بیٹا بھی ہلاک ہون والے دے وچ ہوئے تا حضرت نوح علیہ السلام اپنے بیٹے نوں آکھیا کہ بیٹا اورے آ والا کافراں دے وچ نہ وان تو دیا وان کشتی دے وچ چڑھا بچ ویسے تو اس بیٹے آکھیا کہ میں پہاڑ دی چوٹی تے چڑھ ویساں پہاڑ دی چوٹی تے چڑھ ویساں تے مینوں پہاڑ بچا گنسی حضرت نوح علیہ السلام آکھیا کہ پہاڑ تاں نہیں بچا سکدے کہ اللہ تعالیٰ دا عذاب جلے آوے تو وہ جھکیاں جائیں دی بجائے اچھیاں جائیں تو پانی نکلنا شروع ہو ویندا ہے تب حضرت نوح علیہ السلام دا آکھا نہ مننا کنان نہ آئی حضرت نوح علیہ السلام دے بیٹے دا تو ایک موج آئی پانی دی موج آئی تا اس جڑا ہے نا حضرت نوح علیہ السلام تے بیٹے دے درمیان پردہ کھت گیا دا تو ایک موج آئی ہے اس آ کے حضرت نوح علیہ السلام دے بیٹے نوں اپنی آغوش وچ کھن کے دس تو وہ جب بڈھڑ لگا تو اس آکھے ابا جان بچا تو حضرت نوح علیہ السلام دعا منگی کہ یا اللہ جڑا ہے نا یہ تو میرے گھر والوں دے وچ ہوئے میرا وعدہ ہے کہ میں تیرے گھر والوں چوں کینوں نہ غرق کرے ساں کینوں نہ عذاب دے ساں اللہ پاک نے فرمایا کہ میرا پیغمبر یہ تیرے گھر والا جو نہیں تو اللہ پاک نے فرمایا یہ تیرے گھر والوں دے وچوں نہیں پیغمبر دی نسل جڑی ہے نا وہ خون دی بنیاد تے نہیں چلدی عقیدت اور اصلاح دی بنیاد تے چلدی ہے انشاءاللہ اس تو اگاں اس دی جڑا ہے نا اگاں اس ویڈیو دا آغاز کر سکے کہ حضرت نوح علیہ السلام دی قوم دا کیویں حال ہویا تو اگر ساری تھانوں ویڈیو اچھی لگی تو سارے چینل نوں سبسکرائب کرو اور بیل آئیکن دا بٹن دباؤ شیئر کرو تو اس تو بعد اگلی ویڈیو نال حاضر ساں انشاءاللہ